ہاں جی حافظ صاحب، بڑے خوش پھر رہے ہو بارش ہون دے نال، کی وجہ وے؟ اسیں بکریاں دے ریٹ تھلے ڈگن دا انتظار کرن ڈئے ہاں تے سارے لوکی آہندے نیں کہ جدوں بارش پوے گی تے منڈی چ ریٹ ڈگے گا۔ تے امید ہے کہ اج بکرے لیاؤنے نیں تے بدل تے ویکھو نا اتے، اوہ کالے سیاہ بدل بنے نیں تے اج ریٹ ڈگے ہی ڈگے منڈی دا، ویکھ لیو تسیں۔ اچھا، تاں راضی ہون ڈئے ہو؟ ان شاء اللہ تعالیٰ ہن تھوڑے بدل پے لین دے، فیر تاں منڈی تے چلنے آں، جا کے بکرے لیاؤنے نیں تے اج ریٹ ڈگ جائے گا ان شاء اللہ۔ 2 دن رہ گئے نیں عید نوں، تے اج نہ ڈگا تے فیر میرے خیال کدے نہیں ڈگدا۔ کدے نہیں ڈگنا ہے۔ تے فیر قربانی جیہڑی ہے، قربانی نہیں کرنی، فیر اکٹھا ہی کرنا ہے حالی۔ ہاں۔ لو جی مترو، کافی زیادہ جیہڑے دوست احباب جیہڑے نیں، اسیں تے خیر لے لیا وے، تے حافظ صاحب آہندے نیں تسیں لیلا پہلاں لے کے بڑا ہی چنگا رہ گئے ہو۔ تے ایہہ وی گل ہوندی اے، جیہڑا بندہ لے لیندا وے، اوہ پچھتاندا وے جی منڈی ڈگ پینی اے، منڈی ڈگ پینی اے۔ تے جیہڑا بندہ نہیں لیندا ہے، اوہ ایسے گلوں پچھتاندا وے منڈی چڑھ جانی اے، منڈی چڑھ جانی اے۔ خیر، حل ایہہ ہی کڈھیا وے کہ جنی چھیتی پہلاں ثواب لگدا اے، لے لوو۔ کیوں حافظ صاحب؟ اج تے ثواب لگنا چاہیدا۔ دو موقعے بنے نیں، اسیں وی لے سکنے ہاں، لیکن نہیں لیا۔ ہاں۔ ہن پچھتان ڈیا، منڈی the rate بہت ہی ہائی ہویا۔ منڈی the rate بہت تیزی نال جان ڈیا وے تے ایہہ اکو ہی آس امید سی کہ بدل پوے گا تے شاید کوئی لیلیاں دے، کوئی کٹیاں وچھیاں دے جیہڑے نیں ریٹ اوہ ٹٹ جان گے۔ بہرحال بدل اج راتی تھوڑا جیہا ہی سراٹا پیا وے، باقی بدل لہندا وے تے چانس بن جانے نیں کہ اپنا لیلیاں دے ریٹ ٹٹ جان، لیلیاں دے ریٹ جیہڑے نیں اوہ گھٹ ہو جان۔ حافظ صاحب، اس دن اسیں منڈی گئے ساں تے جیہڑا لیلا اک عام لیلا سی، نارمل لیلا جیہڑا سی، جیہدے وچ گوشت دا اسیں حساب لائیے تے کوئی تقریباً 12-13 کلو شاید۔ 15 توں 20 کلو گوشت جیہڑا لیلا چوں نارمل اک تے بالکل مرل لیلا ہوندا نا، اوہ نہیں، اوہ لبھ جاندے۔ تے اوہ لیلے دا ایہہ منہ منگن ڈئے سن، اوہ منگن ڈئے سن 1 لکھ، 1 لکھ 10، 1 لکھ 20۔ منڈی دے وچ سانوں کوئی ایسا بکرا لبھا ہی نہیں جیہڑا کم سے کم 80 توں تھلے، 80 توں تھلے کوئی نہیں۔ 80 توں تھلے کوئی نہیں ہویا۔ کسے نوں 80 دا 85 وی کہے، 80 دا 75 وی کہنے، آہندا نہ بھا نکلو اتھوں۔ ہاں، اوہ نکلن دی آہندا سی۔ تے ایسے لئی جے تے لیلیاں دا ثواب لگدا ہے نا، ایتھے لائٹ صحیح ہوندی ہونی، جے تے لیلیاں دا ثواب لگدا ہے نا بھا جی، تے اوہ لے لوو، کیونکہ منڈی پچھے جی جدوں اسیں لیلے لئے آ نا، اج توں 2 ہفتے پہلاں منڈی ٹٹی سی، تے فیر اس توں بعد ایس ٹائم منڈی فیر چڑھی ہے تے انتہا دی چڑھی ہے۔ تے اللہ دی شروع ہو گیا۔ رحمت جیہڑی اوہ شروع ہو گئی ہے بھا جی۔ میں تے اسیں تے منڈی نا چلیے۔ تے منڈی چلنے آں۔ ہن لیلے سنبھال دے، ہن جا کے نا وی دے دے، اسیں گھر جا کے سنبھال لینے آں۔ ہاں۔ تے کوشش کریے کہ ہنے نکلیے۔ آہو، تے بدل بھا جی لہہ گیا وے تے بڑا ہی میں نا ایڈا کو چسدار اج مارننگ ہوئی ہے نا۔ سب نالوں پہلاں دوانا کھادا گیا، فیر اس توں بعد بھا جی اپنا ایڈا واک ہلکی ہوئی ہے، فیر ایڈا کوئی شاندار ویو، ایڈا کوئی شاندار نظارہ تے ایڈا کوئی شاندار موسم دے نال انجوائے کرن دا موقع لبھا وے بھا جی، چس آ گئی ہے میں نا۔ تے ایہہ تہانوں نہر the view وکھائیے، اوئے ہوئے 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 ہوئے۔ تہانوں نہر the view وکھائیے، چیک کرو کیویں بدل لہن ڈیا وے، تہانوں ایتھوں ہی پتہ لگے گا۔ تسیں ایس چینل حسن لائیو ٹی وی نوں ہجے تک سبسکرائب نہیں کیتا تے حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کر لوو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔